السلام علیکم۔ اج ساڈی پنجاب دھرتی دے مان، ساڈی پنجاب دھرتی دی شان، ساڈے علاقے دے مان تڑان جناب راہ تصور حسین تصور بھٹی صاحب اج اس دنیا فانی توں جا چکے۔ اللہ پاک انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام نصیب فرمائے۔ سارے ویراں دی ریکویسٹ تے اپیل ہے کہ بابے راہ تصور کن سارے بھرا مل کے دعا کرن تے انہاں دے غم دے اندر چند کلام۔ بھئی ہاں، زینت ادب دے گلشن دی اج او لمیاں تان گیا۔ پنجاب دی جیہڑا شان آہی، او توڑ آئی ساڈا مان گیا۔ تے ہا ٹیک او ظافر دنیا دی، کر ویران او وسدے بھان گیا۔ جیندے ناں تے ادب سنجاپدا ہا، بن ساڈی وی پہچان گیا۔ بھئی کے کہیں نوں دسیے ہجر دا پانی ساڈے سر توں ہو گیا طار اے۔ وڈے دیہوں رب دے پریشانیاں دا سانوں چاونا پے گیا بھار اے۔ تے جیہڑا ادب دے سجنو ٹیک آہی، او تھم گیا اج بسمار اے۔ تیری موت دا سن کے راہ تصور اکھیں رو پئیاں زارو زار اے۔ بھئی سنی موت تاں خبر دی، خبر تاں نکل پئیاں بے وس درداں دیاں ڈکراں۔ بھئی سنی موت دی خبر تاں نکل پئیاں بے وس درداں دیاں ڈکراں۔ پھٹ طاہر غریب دا جگر گیا ہے کتھائیں تقدیر دے چکراں۔ تے راہ سائیں دے پھٹ اجے ٹھرانے ہی نہیں، مڑ بن گئیاں دل اکراں۔ بابے راہ تصور نوں یاد کریسن لوکی کدھ اچ مار کے ٹکراں۔